اٹھی کوئی کم دھندا کر لا۔ کم نیت دی بار اے، اٹھی کے بہا لا مینوں۔ کم دھندا ٹھوٹھ توں کریے، میری سن۔ آٹے دا بحران بنیا پیا۔ 6000 نوں من ملدا پیا۔ جیہڑی ہن حالت، تیل مہنگا، نہ مہمان کوئی ساڈے گھر آونا، نہ اساں مہمان دے گھر جاونا۔ اساں مہمان دے گھر کیا کرنا اے؟ او تینوں نہیں سمجھ۔ ہاں۔ پڑھے ہوئے تے ہوئے کوئی نہ کوئی، گیا سکول۔ او بدمانس، میری سن۔ گل کر، گل کر، بکواس کر جیہڑا کرنا اے۔ تیل بند ہویا؟ ہویا کھڑا۔ ریٹ ودھیا؟ ودھیا۔ پمپاں دے اُتے کتنے موٹر سائیکل روندے کھلے۔ اوئے، اساں کوئی موٹر سائیکل تے چڑھنا اے؟ ساڈی طبیعت موٹر سائیکل تے، سلنسر آ ساڈی طبیعت، اساں اُتے کی کرنا؟ او توں اٹھی کے بالاں واسطے کوئی اٹا شٹے دا پتہ کر۔ ارے اٹا، پیسہ رتا کول کوئی نہیں۔ پیسے کوئی نہیں۔ میری سن، جیہڑا تیل ہویا نا مہنگا، ہاں۔ ایہدے چ جیندا 2000 لگدا اے خرچہ تیل دا، ہاں۔ اس ادھر قدم دا۔ تے اساں ہی نہیں وینا کسے دے۔ اساں کہ مہمان کیوں جاویے؟ ایہہ گل اے۔ ہاں، اتھاں ہی گھر پر۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کی حال ہے چڑی صاحب؟ بسم اللہ۔ بہو، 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 بھائی، بہو۔ آ بابا ہیلمٹ۔ ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک نے؟ او چمکیلا، بہو، اُتے بہو منجی تے، خیر ہے؟ بہو۔ کیویں آئے ودے؟ او چھوریو۔ اے کیوں آئے ودے؟ او اُرے آ میرے پتر، اُرے آؤ۔ آ بہو جی۔ باندھے پے سائیں۔ او چھوریو، کدے مرنا ہویا تہاڈا، اُرے آؤ۔ انہاں نوں کیوں سڈیندے پئے وے؟ پانی، پانی دا جگ بھر لیا میں۔ میرا پتر، گل سنا دے گئے بوہے تے۔ ہاں، آکھے ٹھیک ٹھاک وے؟ ہاں جی ابا۔ اچھا۔ ہاں جی ابا جی۔ عرض اے۔ اے چاچا کون ہے نا؟ ہیں؟ کون ہے نا؟ تہاڈیاں کے لگدیاں نا؟ اے میری دھی ہے۔ اچھا۔ اے ایس منحوس دی دھی ہے۔ اچھا۔ اچھا، ہن گل اے جی میرے پترو، جو آٹا مکا پیا گھر؟ ہاں جی ابا جی۔ تے دوآ چینی پتی کائی نہیں؟ کوئی شے کوئی نہیں پئی گھر، پورا راشن ختم ہو گیا۔ ہن پنے کوئی نہ ویندے جی، ہر شے مکائی بیٹھے۔ اے کیا کہ پیندے ہن؟ نہیں، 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 اونج میں مذاق کیتا یار۔ راکٹ۔ ہاں۔ آپ تے دوویں بے سورے ہن۔ ہاں۔ چھوہر چنگی آ۔ چھوہر رکھی پلی وڈی۔ ٹھیک ہے، ہاں۔ او سور دی بچی ہوئی تھائی گلیوں۔ ہاں۔ ہاں جی ابا۔ اگے ونجو، اگے گھر چلو، ونجو۔ اچھا ابا جی۔ ایہہ کہ کوئی مشہوری دکھائی نے آپاں نوں، چھوہریں بیٹھی تے ول اٹھی جی گئی ہے۔ آیا۔ ہاں۔ ہن تینوں پتہ تے حالات تیرے خراب۔ اچھا میرا پتر، گل سنو۔ ہاں۔ ایہہ ساڈا گھر نہیں۔ چاچا۔ ایہہ ہن تہاڈا گھر ہے۔ ساڈا اپنا گھر ہے۔ واہ، واہ، واہ۔ ٹینشن نہیں لینی۔ جیہڑی شے تساں پسند کرنی ہے، ہاں۔ اوہ پک ویسی۔ صحیح ہے۔ تے پیسے میں دیو نا۔ گوشت ڈاڈھا ہویا پیا کٹے دا۔ ہاں۔ میں بنوائی ہم نا۔ ہاں۔ کوئی کسٹرڈ دی کھیر تے ایہہ چیزاں بن جاندے۔ ہاں۔ کیونکہ گھر ہن ایہہ ساڈا نہیں۔ ہاں، ایہہ ساڈا ہے۔ تہاڈا ہے۔ بھائی منے نا خرچہ آپاں نوں کرنا پوسی۔ گھر تاں اپنا ہوندا ہی۔ او خیر ہے۔ لالا گل سن۔ خرچہ کرے نا، چپ کر۔ چپ۔ ڈے یار، پیسے ڈے نا۔ کوئی گل نہیں، ایہہ ہن ساڈا گھر ہے۔ ہاں، ہن تساں ٹھیک ہے بزرگ، ہن تساں بہو، تہانوں کھواسوں اساں۔ بہونا ایتھے۔ او نہیں، نہیں، ایہہ بہونا۔ ہاں۔ بزرگ آ۔ دودھ گھیو گھر دا ہے۔ ہاں، لو، لو۔ او میری سن۔ ہاں۔ ہاں۔ ایتھے گھرے بانے، گھروں پراں نہیں ہلنا۔ نہ، نہ، میں ایہہ لما کیونکہ میں تو سامان لئی آونا، ہاں۔ باقی جے رل کے کھپساں سارے۔ جے اوہنوں کوئی کم ہے تو اوہنوں ونجن ڈو۔ نہیں، نہیں، ایہدا کم نہیں کوئی نہیں، ایہہ گھر دے وچ وڈیرا بیٹھو دا ساڈا اصول ہے۔ اچھا۔ گھر دے وچ اساں بندہ کدی نہیں آون دتا، ایہہ ونجے تاں میں باہنا۔ ہاں۔ ایہہ جا، ایہہ آ ونجے تاں موڑی میں باہنا۔ کوئی ٹینشن نہیں، ہن توں ونجو، ہن تاں گھر ہی ساڈا ایسا ہے نا۔ آ لو 2500 روپے تے سیویاں دے پیکٹ تو پھدیا ہویا۔ گل منو نا توں۔ یار، اینوں ڈے میں پیسے۔ میرے پیسے تیرے کول ہن۔ چاچو، ہاں۔ بابا، دور توں آئیں تے چاہ پیا، 500 ڈے میں، 500 ڈے۔ پورا ڈے۔ چاچا، اے لے 500 اے، کدوں دور توں آئیں تے چاہ پیا، 2-3 گھنٹے بعد آویں، وائیں توں۔ صحیح گل کراں میں تہانوں۔ ہاں۔ میرے پت میں تو ٹری دا نہیں۔ ہاں۔ میرا بڑا روپئی تے وات ویندا۔ ہاں۔ تے میں اے ہن بھائی آ جاسی۔ ہاں۔ ول میں نال ہوٹل تے جاساں۔ مہربانی۔ آپو ہن تھائی ہے۔ انہاں دا کیا اعتبار؟ گھر جی اپنا۔ ہاں، گھر ہی اپنا۔ او، کھانا تیار ہو گیا، آ جاؤ۔ مہربانی۔ اتھاں لے آؤ۔ نہیں، نہیں، اٹھیو، اٹھیو، پترو، اٹھیو۔ ہیں؟ اٹھیو۔ آؤ۔ آ منجی چواؤ اپنے چاچے دی۔ میری منجی تے چاہیے۔ اے نہیں ٹر سکدا۔ یار، تے دسیا وی ہے یار۔ اچھا، چل جا۔ چلاؤ، چلاؤ پترو۔ روز چاونا سی۔ کلمہ شہادت۔ ابا زندہ نے۔ اچھا۔ زندہ ہے، وہ موبائل آ کے۔ ہیلو۔ آؤ، روٹی کھا لئی۔ نہیں، نہیں، اتھاں ہی بہنا۔ اتھاں ہی چاچے دے کول بہنا۔ بہو بھائی، پچھوں سدھا بہو۔ او مرے چھیکو رہ۔ ایتھے بہو۔ میرا پتر پوا سالن۔ میں اندر نہ آواں گا؟ یار، ایتھے بہہ کے کھانا نے میرے پتر۔ ہاں۔ ہاں۔ 500 روپے ہی میں چاچا پی گیا، حالانکہ کلے توں ٹور ہی نہیں سکدا۔ ڈاکٹر۔ ہیلو، میں اپنے گھر بیٹھا۔ تساں چاتی آوے کھٹڑا۔ تہاڈی مہربانی۔ ایویں تیرا کھٹڑا کوئی بہہ چاون چار بندے۔ ایسے دو ہو جاؤ۔ کھاؤ، کھاؤ۔ چاچا۔ ہاں، ہاں۔ اگوں تاں ہٹ جا، اگوں تاں ہٹ، توں آہدا میں کہ کٹا ہے تے چھولے نے پئے۔ اوئے ناشتے دے، ناشتے دے۔ کٹا مار۔ توں تاں چاچا آہدا میں کٹا ہے پیا تے چھولے نے۔ میرا پتر قصائی اج ہتھ نہیں رکھیا۔ کٹا کھلا ہے۔ میں تہاڈے رلے کھانا۔ اتھاں ہی راہنے دے، گھر ہے تہاڈا۔ ہاں۔ تے ہر شے اتھاں دھمی پکا لیساں۔ اچھا۔ دھمی بکرے کوئی کھویساں۔ سرکار دھمی بڈھڑ شروع ہوئی۔ بابا سن ہک گراہ کھادا، توں تاں ساری روٹی چٹ کر گیا ہے۔ او سامنے پئی ہے، بھکھ لگی ہے، میں کھا گیا، کیا ہویا؟ توں ساڈا حق تاں نہ کھا۔ ابا جی۔ ہاں، ہاں۔ آپاں تے گوشت کھادا ہے تے میں رج گئی ہاں، تے انہاں نوں آپاں نان چنے کیوں دتے نیں؟ ہاں چاچو، مینوں سمجھ نہیں آئی اس گل دی۔ تسی میرا پتر ایہہ گلاں نہیں سمجھدیاں۔ ایہہ انہاں سوراں نوں میں کیا کھواوݨا ہے؟ انہاں دی نگاہاں دے وچ اکھ دا سور دا وال ہے۔ اکھ دے وچ سور دا۔ اچھا ابا، اک ہور کم کر، انہاں نوں دودھ لیا کے دے تے ہن تیز پتی والی چاہ بنا کے پی۔ چلو، تسی اندر چلو، ہن اگاں میرا کم ہے۔ ٹھیک ہے ابا، آ جاؤ۔ ہیں؟ ابا! او خیر تے پتر، کی گل؟ ابا، ادھر ویکھ، 10,000 روپیہ بل آیا ہے۔ آ دی کیہڑی گل ہے؟ ہاں؟ توں اندر جا، بل آئی ہنے ویکھ تردا ہنے۔ توں گھر جا، گھر جا۔ ٹھیک ہے ابا۔ جا۔ لے ونج پراں۔ آئے میں ہن اینوں اپنے نی ہڈی مار سو پئی۔ سانوں ذلیل کیتے، ایتھے چپ۔ اتے ہتھ رکھ۔ ہتھ رکھ میرے۔ او اللہ دی رحمت ہے۔ او توں اگاں تاں مر، تیری توں زحمت ہے ساڈے واسطے۔ بندہ کوئی گل کر سکدا ہے، اتے بیٹھا ہی ناگ بن۔ ایہہ تاں سنو۔ جی، جی۔ ایہہ گھر ساڈا نہیں۔ ایہہ ساڈا ہے۔ ساکوں پتہ ہے۔ اچھا، آئے بل آیا پیا 10,000۔ 10,000۔ تے او دیوݨ جو بندہ باہر کھلا۔ ہاں۔ سفر ہے بڑا دور۔ ہاں۔ چلو بل جمع کرائی آسی۔ دے پیسے دے۔ ہاں، دے دے۔ گھر ساڈا ہے۔ گھر ساڈا ہے، مالک۔ گھر ساڈا نہیں۔ ایہہ ہن ساڈا گھر ہے۔ جی، جی، جی۔ ہاں، ایہہ 10,000۔ 10,000، باقی بھرو، بھرو۔ پنج پہلے لے گیا وے۔ 2500 دا لے گیا، 500 نوں۔ خیر، ایہہ گھر ساڈا ہے۔ ہاں، خرچے کے گننے تہاڈے؟ ایہہ گھر تہاڈا نہیں؟ ہاں۔ ساڈا۔ ساڈا ہے۔ بھرو، بھرو۔ تہاڈی ہر چیز تہاڈی نہیں۔ ساڈے ہوندے تہاڈے گھر انہیرا نہیں ہو سکدا، ہاں۔ چانن ہی راہسی۔ چانن راہسی۔ ایہہ ہن تہاڈی ہر چیز ساڈی ہے۔ چاچو، کی ایہہ سب کجھ؟ سانوں وی دس دیو۔ میرا پتر، گل سنو، اساں کم از کم انہاں دا 30، 40 ہزار لوا لیا۔ تے ایہہ سور تاں گھر ونجن دا ناں ہی نہیں لیندا۔ اساں نکلنے آں، آ گئی سمجھ؟ تے کوئی بہانہ بنے، آؤ میرے نال۔ چلو۔ نشئی سڈیندا ودا۔ او پترو۔ جی، جی۔ تساں تاں گانے گاندے بیٹھے۔ ہاں جی۔ خیر ہے؟ نہ، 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 مسئلہ کے؟ کوئی پرابلم ہے؟ میں تے دسو۔ جی، جی، دسو۔ ابا، جلدی کرو۔ منہ اترا تے پاؤ۔ گل کی؟ نانی آئی۔ ہاں۔ میری نانی آئی۔ ہاں۔ فالج ہو گئی۔ نہیں، آئی جو نانی۔ ہاں، نکل گئی، نکل گئی۔ او نہیں اوئے۔ ہاں۔ مسے فوت ہوئی۔ مسے، اچھا۔ تے اسانوں ہن ضروری ہے، آخر وڈیری آئی۔ ہاں۔ تے اٹھو چلو، بوہا بند کریے، چلو۔ کدھر ونجو؟ اگاں۔ اساں کیا ونجو؟ اسی جان لگے آں تے دروازہ بند کر کے جانا ہے۔ کیونکہ گھر آخر ساڈا ہے۔ کیا آکھا وے؟ ایہہ گھر تہاڈا ہے؟ تساں آپ نہیں آکھیا ہن گھر تہاڈا ہے؟ ایہہ ہن گھر ساڈا ہے۔ ہاں۔